ابن ماجہ کے اندر حدیثاں دیے میری اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ کرنا خطرات زیوکار غور کر دے جانا دراؤ میرے پیغمبر سفر دے اندر جا رہے نے سفر دے اندر ایک جگہ تے مسلمانہ دے ایک لشکر نظر آیا میرے پیغمبر انہاں دے اندر رک گئے جا کے ٹھہر گئے میرے محبوب علیہ السلام اللہ اکبر اللہ میرے پیغمبر نے کی دیکھیا ایک عورت پر آگ جلا رہی ہے اور انہیں اپنا بچہ اپنی گودی اندر چکیا ہویا ہے اللہ اکبر اللہ تھوڑی دیر تو بعد عورت میرے پیغمبر دے کول آئی ہے عرض کر دیے محبوبہ میں تواڈے کول کوئی سوال کرنا چاہنی ہوں میں تواڈے کول کوئی گل پوچھنا چاہنی ہوں میری آقا فرماتے نے پوچھ بی بی کی پوچھنا چاہنی ہے عرض کر دیے محبوبہ اے تے دسو نا آسمانہ دا رب بندے نال کنا کو پیار کردا ہے اللہ بندے نال کنی کو محبت کردا ہے میرے آقا فرماتے نے بی بی اے دیکھنا تیرا بچہ تیری گودی دے اندر ہے نہ تو اپنے بچے نال بھی پیار نہیں کردی 70 ماما بھی اتنا پیار نہیں کر سکدیاں جنہ کائنات دا رب اپنے بندے نال محبت تے پیار کردا ہے اللہ اکبر اللہ عرض کر دیے محبوبہ ایک گل سمجھ اندر نہیں آندی جڑا رب انہاں 70 ماما تو بد کے بندے نال پیار کردا ہے وہ بندے نو اگ اندر کیویں سٹ دے گا وہ کائنات دا رب بندے نو جہنم اندر کیویں سٹ دے گا میرے پیغمبر دی آنکھاں ڈل پیاں کائنات والے رون لگ پے میرے پیغمبر کافی دیر تو بعد میری آقا نے اپنا سر اٹھایا میرے پیغمبر فرماتے نے بی بی گل اصل اندر ایک ہے رب دا بندہ ہوندا ہی ہوے جڑا بندہ رب نال شرک نہیں کردا جڑا بندہ کائنات دے رب نو پریشان تے ناراض نہیں کردا جڑا بندہ آسماناں تے رب دا دل نہیں دکھاندا شرک نہیں کردا او اللہ دا بندہ ہے اے کچھ بندے نو کائنات دا رب کدی اندر نہیں سٹے گا جڑا رب دا باغی ہو جائے گا آسماناں تے رب دا نافرمان ہو جائے گا اس بندے نو کائنات دا رب جہنم دیا اندر سٹے گا اللہ اکبر اللہ پتہ لگا ایک شرک نہ بندہ کردا ہوے ایک شرک اس تو علاوہ جڑا بھی گناہ کر کے آئے گا رب تینوں ضرور معاف کر چھڈے گا حدیث پاک اندر آندا ہے کئی جدے بندے بھی جہنم دے اندر چلے جان گے جنہ گناہ بڑے کیتے ہون گے غلطیاں بڑیاں کیتیاں ہون گیاں لیکن اللہ غلطیاں دے ہاتھ نال انہاں بندیاں نو جہنم دے اندر رکھن گے جدوں غلطیاں دی سزا پوری ہو جائے گی پھر کائنات دا رب انہاں نو جنت عطا کر دے گا